دوستو، انسان دی ذات اپنی اصل وچ ای ظالم اے۔ ات ایہدیاں رگاں وچ رت نال دوڑدی اے۔ لائبریری دے مین ہال وچ لفظاں دا سمندر شوک رہیا سی۔ کجھ دیر پہلے ایہہ لفظ الماریاں وچوں لغتاں، کوشاں، فرہنگاں، ڈکشنریاں، انسائیکلوپیڈیاز اتے تھیسارس وغیرہ چھڈ کے لائبریری دے مین ہال وچ اکٹھے ہوئے سن۔ ہر لفظ اپنی سیہان اتار کے لائبریری دیاں بک شیلفاں وچ سجیاں پرانیاں تے چمڑے دیاں جلداں وچ ای چھڈ آیا سی، جتھے صرف معنی رہ گئے سن، بغیر لفظاں توں معنی، جنہاں دی ہن اپنی کوئی سیہان نہیں سی۔ ایہہ سارے لفظ اپنے معنیاں توں باغی ہو چکے سن۔ کسے لفظ نے ساوا چوگا پھوک سٹیا تے کسے نے ٹوپی تسبیح وگا ماری۔ کوئی لفظ لٹاں کٹان ٹر پیا تے کسے نے پوتھی ٹھپ کے کوئی اشلیل جیہی نظم چھوہ لئی۔ رہتل دا لفظ واہوا چر توں بیمار سی۔ دو لفظاں نے سہارا دے کے نیم بے ہوشی دی حالت وچ اوہنوں لیاندا تے لائبریری ہال دے وچکار پئے وڈے میز تے لٹا دتا، جتھے ہر تھوڑی دیر بعد دورہ پین کر کے اوہ چیکاں ماردا، اڈیاں رگڑدا تے بے ہوش ہو جاندا۔ لائبریری ہال وچ ودھ رہے رولے دے کارن کجھ لفظاں نے صلاح کر کے آگو دے لفظ دی منت کیتی کہ تیرا تجربہ اے، توں ساڈی اگوائی کر۔ پہلے تے اوہ نہ منیا، اکھے میں تے آپ متروک ہون نوں پھرنا۔ فیر تھوڑا کو زور پین نال ایس شرط تے من گیا کہ اوہ رات دی رات ای ایس بھیڑ دی اگوائی کرے گا تے دن چڑھن مگروں ایہہ ذمہ داری ہور کسے لفظ نوں دے دتی جاوے۔ تے ہن آگو دا لفظ اک نکی جیہی پر اچی میز تے چڑھیا تقریر کر رہیا سی۔ ایس توں وڈا ظلم ہور کی ہو سکدا اے کہ انسان نے سانوں اپنی مرضی دے معنیاں نال بنھ دتا اے؟ ایہہ حق ایہنوں کیہنے دتا؟ اسی ایہدی غلامی کرنے آں تے ایہہ ساڈی غلامی دے کارن دنیا تے حکومت کردا اے۔ ساڈے کارن لکھدا، بولدا تے پڑھدا اے، پر ہن اسی ایہدے غلام نہیں رہاں گے، نہیں رہاں گے، نہیں رہاں گے۔ کئی واجاں گونجیاں۔ اک لفظ جیہنے دوجے لفظ نوں موڈھیاں تے چکیا ہویا سی، تناں پیراں والے اک سٹول تے چڑھیا تے پورے زور نال سنگ پاڑ کے نعرہ لایا، "حیوانِ ناطق مردہ باد!" ہال گونج پیا۔ تقریر تھوڑا کو چر رکی تے نعرے توں بعد فیر شروع ہو گئی۔ دوستو، میں تہانوں یقین دوانا کہ اج دی رات دھرتی دے کسے وسنیک نوں کوئی سفنا نہیں آیا ہوئے گا۔ تے جے آیا وی ہووے تے میرے ورگا ای آیا ہونا اے۔ بلیک بورڈ دا لفظ ہنیرے دے لفظ دے ہتھ تے ہتھ مار کے ہس پیا۔ بلیک بورڈ دا لفظ وی گلے ڈسٹر نال پونجھے ہوئے بلیک بورڈ وانگوں لشک رہیا سی، جیویں ہنے ہنے ای کونج لاہ کے آیا ہووے۔ ہال وچ شانتی تے نہیں، پر ہن سوہپن جیہا ضرور نظر آن لگ پیا سی۔ نکرے لگے گٹھ میٹنگ کردے ہوئے سوئی دھاگا تے بل دے لفظ تھوڑے کو چر مگروں کسے گل تے اچی اچی ہسدے سن۔ روڑی دا لفظ عطر دے لفظ دے موڈھیاں تے سر رکھ کے رو رہیا سی۔ چن دا لفظ لائبریری ہال دی باری نال لگا اسمان تے چمکدی گول ٹکی نوں انج ویکھ رہیا سی جیویں اکو ساہے لنگھا جائے گا۔ گل صرف معنیاں دی ای نہیں سی۔ دھرتی دا لفظ اپنے دائرے کولوں تنگ سی۔ سپاہی دے لفظ نوں ایہہ اعتراض سی کہ مینوں مؤنث کیوں نہیں لکھیا جا سکدا۔ شیشے دا لفظ وی کندھ نال ڈھو لائی ہفیا بیٹھا سی، اکھے میرے کولوں اینے نکتیاں دا بھار نہیں چکیا جاندا۔ کول ای بھبل دا لفظ بارش دے لفظ دی گودی وچ سر رکھ کے لما پیا ہویا سی۔ درویش دے لفظ نوں دنیا دے لفظ دیاں باہواں وچ باہواں پا کے نچدیاں ویکھ کے افسوس دا لفظ صدیاں پچھوں کھل کے ہسیا سی۔ آگو دا لفظ اجے تائیں تقریر کری جا رہیا سی، پر اوہدا سنگ سکیا تے نہ ای متھے تے پسینہ آیا، کیوں جے ایہہ آگو نہیں، سگوں آگو دا لفظ سی۔ دوستو، اسی اج توں انسان دے دتے معنی قبول نہیں کراں گے۔ ایہہ اپنے معنی اپنے کول رکھے، اج توں اسی بغاوت دا اعلان کرنے آں۔ ہال وچ اک واری فیر رولا پے گیا۔ نعرے بازی نے لفظاں نوں ہور گرما دتا۔ اوہ لفظ جیہنے دوجے لفظ نوں موڈھے تے چکیا ہویا سی، اک واری فیر تناں لتاں والے سٹول تے جا چڑھیا۔ اجے تائیں کسے نے اوہنوں ایہہ نہیں سی پچھیا کہ توں اپنے موڈھے تے دوجا لفظ کیوں چکیا ہویا اے، تے نہ ای کسے نے اتلے لفظ نوں پچھیا سی کہ بھائیا، ایس لفظ دے موڈھے تے کیوں چڑھیا ہویا اے۔ ہن اک لفظ دے موڈھے تے دوجا لفظ سی تے اوہ لفظ تناں والے سٹول دے موڈھیاں تے سی۔ اک واری فیر اوہنے پورے زور نال نعرہ لایا، "حیوانے نا۔" ایس توں پہلے کہ نعرہ پورا ہوندا، دوویں لفظ گھڑم کر کے تھلے آن ڈگے۔ دوویں لفظ گھڑم کر کے تھلے آن ڈگے تے اردو دی ار دو توں دور جا ڈگی تے پنجابی دا پنجا تے بی وی وکھو وکھ ہو گئے۔ ایہہ حادثہ ویکھ کے وسیب دا لفظ سنبھالن لئی دوڑیا۔ رہتل دا لفظ میز تے پیا اُبھے ساہ لین لگ پیا۔ پالش ہوئی ساگوان تے اڈیاں رگڑدے نے دردناک چیک ماری تے غش کھا گیا۔ اک لمی چٹی داڑھی والے لفظ نے اٹھ کے اپنے جھریاں بھرے بزرگ ہتھ والی انگلی بھرویں انداز نال حادثے والی تھاں ول کردیاں کہیا کہ میں آکھیا سی جے پنجابی دا پیر تلکیا تے۔ کی تکلیف اے تینوں؟ جھریاں بھرے ہتھ والے لفظ دی گل وچے رہ گئی تے اوہنے نظر گھما کے ویکھیا جتھے مرید دا لفظ مرشد دے لفظ نال سدھا ہوئی کھلوتا سی۔ میں کی کہیا اے؟ مرشد دے لفظ نے رکھا جیہا جواب دتا۔ تے گھوری کیوں جانا ایں؟ میں نہیں گھوریا، میں تے ویکھ رہیا۔ کی ویکھ رہیا ایں تے کیوں ویکھ رہیا ایں؟ مرید دے لفظ دا غصہ ہور ودھ گیا۔ اوئے توں؟ ہاں میں۔ میتھوں نہیں ہن تیری غلامی ہوندی تے نہ ہی ہن تیرے پیر دھو دھو کے پیتے جاندے۔ مرید دا لفظ آپیوں باہر ہو گیا۔ تیری اوقات ای۔ مرشد دے لفظ نے اجے اینا ہی کہیا سی کہ مرید دا لفظ اوہدے گل پے گیا تے دوویں گتھم گتھا ہو گئے۔ ایس توں پہلے کہ کجھ ہور ہو جاندا، تلوار دے لفظ نے وچ پے کے صلح کرا دتی۔ ایسے لڑائی وچ کتے رات نے وی دم توڑ دتا سی تے ایہدی خبر اودوں ملی جدوں اچن چیت اذان دی آواز نے ساریاں نوں چپ کرا دتا۔ سب اک دوجے دا منہ ویکھن لگ پئے تے آگو دے لفظ نے گل سنبھالی۔ دوستو، ایہہ اذان، بانی وغیرہ دے لفظ رب دے لفظ نیں تے ساڈی لڑائی انسان نال اے۔ ہاں، کئی آوازاں اکو واری گونجیاں، کئی لفظاں دی اپنی تھاویں تسلی ہو گئی تے کئیاں نوں آگو دے لفظ دا ایہہ بیان سیاسی جیہا لگا تے اوہناں گویڑ لایا کہ آگو دا لفظ ہن اپنے ماہنیاں نال فیر جڑت دی چالاکی کر رہیا اے۔ ہولی ہولی دن تے چڑھ گیا، پر اج اس دن دا کوئی ناں، کوئی تاریخ، کوئی حوالہ نہیں سی۔ اج دومیل تے جو رت پھٹی سی، اوہدا کوئی ناں نہیں سی۔ بھاویں لائبریری ہال دے روشن دان دی درز چوں نکل کے آندی کوئی شے میز تے بے ہوش پئے رہتل دے لفظ دے مکھ تے پے رہی سی، پر ہن اوہدا کوئی ناں نہیں سی۔ کجھ لفظ ہال دی باری نال لگے انسان دی بے بسی دا تماشا دیکھن دا آہر کر رہے سن۔ سامنے سکول سی تے نکے نکے حیوانے ناطق سکول دے بوہے ول ہسدے کھیڈدے ٹری جاندے سن۔ سکول دے باہر چیک چہاڑا تے سی، پر کوئی گل سمجھ نہیں سی آ رہی اتے باری نال لگے لفظ ایہہ فیصلہ نہیں سن کر پا رہے کہ ایہہ بول رہے نیں یا بولن دی آہر کر رہے نیں۔ ہال دی باری دے عین تھلے سکول دے رستے تے اک ریڑھی والا بالاں دیاں من پسند چیزاں لائی بیٹھا سی۔ دو بال گلوکڑی پائی اوتھوں لنگھدیاں اچانک کھلو گئے۔ اک بال نے کجھ سکے کڈھے تے ریڑھی والے نوں دیندیاں اک لفافے ول اشارہ کیتا۔ اودھر لفظ باری وچ کن لائی کھلوتے سن، پر ریڑھی والا یا بالاں چوں کسے نے کجھ نہیں سی بولیا۔ ریڑھی والے نے بال دے اشارے والے لفافے وچوں مرونڈا کڈھیا تے اخباری کاغذ تے ولھیٹ کے اوہنوں پھڑا دتا۔ مینوں وی دے، میرا سیری نہیں فیر؟ دوجے بال دا جملہ سن کے باری نال لگے ہوئے لفظاں دا رنگ اڈ گیا۔ حیوانے ناطق بول رہیا سی۔ سارے ہال نوں چپ جیہی لگ گئی۔ رہتل دے لفظ نوں وی ہوش آ گیا سی تے اوہنے کوہنیاں بھار تھوڑا کو اچا ہو کے ہال وچ موجود لفظاں ول دھیان ماریا۔ دور دور تک لفظ ہی لفظ سن جو اپنے معنی چھڈ کے آئے کھلوتے سن۔ فیر ہولی ہولی اوہدے سکے بلھاں تے ہاسا جیہا کھڑ پیا۔ اوہنوں ساری گل سمجھ آ گئی۔ لفظاں دے اس سمندر وچ کجھ لفظ رلے ہی نہیں سن۔ مطلب کہ عشق، پریت، سانجھ تے ممتا ورگے لفظاں نے اجے اپنے معنی نہیں سن چھڈے۔